السلام علیکم جی۔ ایہہ جناب، اج تہانوں اسیں دکھا رہے آں سرسوں دی اک فصل اے، جیہڑی کہ ماشاءاللہ بڑے زبردست پھل کڈھے نیں جناب، اور بڑی پھیلی ہوئی اے۔ تے اس سرسوں دا، ایہدے بارے تہانوں اسیں دس دئیے کہ ایہہ بڑا خاص بی اے، جیہنوں ہائی بریڈ کہندے آ۔ اس سرسوں دا ساگ نئیں بندا، ایہہ صرف تیل کڈھن دا استعمال ہوندی اے اور ایہدا پیداوار بہت زیادہ ہوندی اے۔ ایہہ جیہڑی سرسوں آ، ایہہ ساڈے علاقے چ چک نمبر 707، تحصیل کماریہ دے وچ موجود اے۔ ایہہ جناب ملک حنان صاحب دے فارم تے اوہناں نے کاشت کیتی ہوئی اے۔ تے ایہدے بارے چ بہت ساری مطلب معلومات درکار نیں۔ تے مزید ایہدے بارے چ گپ شپ لان واسطے نا اسیں، ایہہ چوہدری ارشد صاحب ساڈے نال نیں، ایہہ سانوں ایہدے بارے چ معلومات دین گے، دسن گے کہ ایہہ سرسوں دے بارے چ کنی، مطلب بی کنا پایا ایہدا، کنی جگہ چ کاشت کیتی گئی اے، ایہدے بارے تہانوں معلومات دین گے۔ تے تسیں جناب ساڈی ویڈیو نوں اینڈ تک دیکھنا اے تے ایہدے بارے چ تاکہ تہانوں مکمل معلومات مل سکن۔ تے ساڈے نال رہیو، تے جنہاں نے ساڈے چینل نوں سبسکرائب نئیں کیتا، سبسکرائب کر لو۔ آؤ ہن ارشد صاحب نال گپ شپ لاؤنے آں۔ ایہہ جی بی اسیں لیاندا، منگایا ہائی بریڈ کسے ایوب سر چوں تے پایا ایہہ تناں کنالاں دے وچ۔ تن کنالاں بیجیاں وا، تناں کنالاں دے وچ بیجیا وا، تن پا بی پایا۔ تن پا بی پا بیٹھے آں تے بہت سنگنی ہو گئی اے۔ تے ایہہ جناب پھل چکی کھڑی آ ہن بہت زبردست۔ تے موٹیاں موٹیاں پھلیاں لگیاں، پھلیاں بہت موٹیاں لگیاں۔ تے ایہدے وچ جناب نا سانوں لگدا وی ایہہ پیراں تے نئیں کھڑی رہنی، ایہہ ڈگ پینی اے۔ ہاں جی، اینا پھل چکیا ایہنے، پھلاکا بہت چکیا آ۔ آہ دیکھو نا، پھلیاں نظر آ رہیاں تہانوں۔ تے باقی پھل پھل بہت لگے آ۔ کنولا ایہہ، ایہہ دیکھو کیسا، کداں پھلیاں موٹیاں موٹیاں ہے جی۔ تے ساڈے جناب ایتھے لوک کہندے سی وی ایہہ جمنا نئیں ہیگا۔ تے جدوں جمیا ایہہ بلڑا بلڑا سیگا، ہن نھیر پائی کھڑا وا۔ ہاں جی۔ ایہدی اوسط پتہ لگیا وا کلے دی ہیگی آ 35 من کلے دی نکلدی اے۔ 35 توں 40 من وی نکل آؤندی اے جے ایہہ صحیح طریقے نال بیجی جاوے۔ ہاں۔ تے صاف ستھری جناب کھڑی آ جے، پکن تے آئی آ ہن۔ ہاں جی۔ تے ایہہ جناب ساڈے بیجن دے وچ کوئی فالٹ نئیں پیا۔ ایہہ امید آ وی ایہہ 15 کو من نکل آؤنی اے تناں کنالاں چوں۔ جی، جس حساب نال ایہنے پھل چکیا، 15 توں وی شاید ودھ جاوے۔ اندازہ 15 کو من نکلے گی، گھٹدی نہیں، ودھو گی۔ ایہہ وی برسن جیہڑا نا ہائی بریڈ بیجیا تے صاف ستھرا برسن اے۔ کوئی کانسلی نہیں، کوئی اوہدے وچ نہیں ہے مطلب دوسرا برسن۔ ایہہ بہترین برسن، گوڈے گوڈے ہویا کھڑا وا۔